ایہنوں تے لاؤ جی۔ ہیلو۔ ہائے۔ کیسے ہو؟ ویسے ہی۔ کون ہو تم؟ تہانوں میرا نہیں پتا؟ نہیں۔ تہانوں تعارف کراواں، تہاڈے پیراں تھلوں زمین نکل جائے۔ اچھا، کون ہے تو؟ ایہہ صوفے ویکھ رہے ہو؟ ہاں۔ پردے ویکھ رہے ہو؟ ہاں۔ ایہہ قالین ویکھ رہے ہو؟ ہاں۔ روزانہ صاف کرنا جی۔ مطلب؟ نوکر ہاں جی۔ OMG، نوکر ہو؟ اوئے، I am servant. نوکر ہو کے تم مجھ سے باتیں کر رہے ہو؟ نوکر نہیں جی، نوکر۔ جو بھی ہے۔ ساریاں تھتریاں۔ فیصل آباد چ ایہناں دے منہ نال ظلم ہی اینا ہویا کہ ساریاں۔ میرے انھی دیا، کی کہی جا رہیا اے؟ انھی دا نہیں جی، میں ننھی دا۔ ننھی بہت گندی عورت ہے۔ گندی کی گٹر چ رہندی؟ اوہدے بہت گاہک، اللہ معافی دے، میں آپ ویکھے، توبہ، توبہ، توبہ۔ توں اوہدے کی اڈے تے کم کردی رہی، تینوں کی پتا؟ ہیں؟ کون سا اڈا؟ What اڈا؟ اڈا، لاری اڈا۔ میں کبھی لاری اڈے پہ گئی نہیں۔ پی جاندے اڈے تے۔ چٹے منہ، اوہ کتھے وے؟ چلو، اوتھے وی جانا چاہ رہے۔ کی رولا کی اے، مینوں دسو تے سہی۔ رولا کچھ نہیں گا۔ رولا نہیں ہوندا، انھی ماں دی او بچی، او تہاڈا گلا تے ٹھیک کردا، مینوں ڈر آ کتے توں دندی نہ وڈھ دے۔ میرا بن والا حساب نہیں گا، چل۔ تیرا ہن والا حساب آ، کی رولا کی؟ ادھر آ، ادھر۔ توں ادھر آ، تینوں کم آ کہ مینوں؟ چل، میری گل سن، میں ہی آ جانی آں۔ اچی بول ہاں ساریے، بوری تھلے آئی، اچی بول۔ میرا کیوٹ سا گلا ہے، ایسی آواز آتی ہے۔ ہاں۔ ہاں۔ کیا ٹھیک ہے؟ چلیں، بات کریں۔ بات کیا کریں؟ بولیں، کچھ بول کیوں نہیں رہے؟ بولتا ہوں۔ بولو نا۔ کڈے سوہنے ہو تسی۔ جی، thank you. تہاڈا ویاہ ہویا ہووے نا مکوآنے۔ یہ مکو والا کدھر ہے؟ ایہہ ٹھوکوآنے دے نال ہی ہے جی۔ اب یہ ٹھوکو والا کدھر ہے؟ ایہہ جڑانوالے دا وڈا منڈا پاوا لینی دا بھتیجا۔ کڈے عجیب ناں تہاڈے فیصل آباد۔ فیصل آباد نہیں، شیخوپورہ تے شاہکوٹ دے درمیان چ پنڈ نیں۔ پاوا لینی، اِلانوالی، باغاں والی، عادل گڑھ، مانیانوالا، مڈیالہ، نواں پنڈ، پھائیانوالی، ایہہ سارے علاقے آ۔ سالیا تو پہلے بھائی، مینوں یاد ہے کہ تسی وی دیندے رہے کتے۔ جے میں منگدا رہیا تے 100-50 تسی وی دیندے ہی رہے۔ ہلا، جھنگ ہی چلے جا۔ جھنگ لاچا پا کے نہیں جانا۔ کیوں؟ ہر بندے نے کہنا، "مڑ لاچا۔" اور اوتھے ویاہ وی نہیں کرانا۔ کیوں؟ توں اپنے بندے نوں کہنا، "جانو، کام پہ بھی جایا کرو۔" اوہنے کہنا، "ایہہ وی تے کم ہی ہے کی؟" ایہہ واحد شہر آ، اوتھے سہاگ رات نوں کوئی ددھ نہیں، کوئی فروٹ نہیں، توڑی والا کمرہ تے پانی والا جگ۔ جدوں گشی پئی، چھٹے مارو، فیر شروع۔ ایہہ علاقہ بڑا اچھا ہے۔ میں نے تو ویسے بھی گاؤں میں شادی کروانی ہی نہیں۔ تینوں میں پنڈ لے کے جانا، مجھاں گاواں، سانڈا وکھانا تینوں۔ یہ سانڈا کیا ہوتا ہے؟ سانڈا نہیں، سانڈے کا تیل ہوتا، سنڈا ہور ہوندا۔ اچھا، یہ سنڈا کیا ہوتا ہے؟ سانڈے کا تیل ملتے ہیں۔ کس پہ؟ جیویں تینوں نہیں پتا۔ ساریے جیہڑی کاریگر آ، توں آپ مل کے کہنی ہونی آ جاؤ۔ اچھا، میں جاندا نہیں۔ اچھا، میرا رنگ بس نہ کر، بدتمیزی کر رہیا تو۔ اچھا، میں چلی آں۔ ارے تے آ، نہ، نہ، گھٹ نہ، گھٹ نہ، اے نہ کر، اے نہ کر۔ گل دل چ گھٹ نہ، ارے آ۔ گھٹ نہ، کی گھٹ رہی آں میں؟ سنڈا ہوندا جی۔ ہاں، سنڈا، اوکے۔ پنڈ چ ناظم ٹائپ ہی ہوندا جی۔ اچھا۔ ایہہ مجھاں دے مسئلے حل کردا۔ فیر؟ نال دے پنڈاں چ لوکی مجھاں لے کے آؤندے، "بابا جی، ساڈا مسئلہ حل کر دیو۔" اچھا۔ اوہ لاؤندا فیر پنڈ دے چوک چ کھلی کچہری۔ اچھا۔ فیر؟ لاؤندا فیر انج کر کے چکر۔ جے مسئلہ حل نہ ہووے، فیر دوجا چکر۔ اچھا، فیر؟ جے فیر وی نہ حل ہووے نا، جیہڑا جھنگ دا بندہ بیٹھا نا، انج دا سیانا بندہ کول کھلوتا ہوندا، پھڑ کے مسئلہ حل۔ آئی لو you بھرا او یار، ذرا مخاطب کر لئی دا تہانوں تے ساڈے نال ذرا رونق لگ جاندی۔ ایہہ میرے بھرا نیں، ببر شیر نیں۔ ایہناں نال رونق ہو جاندی کہ ذرا شہر دا ناں آ جانا۔ چلو، میرے ولوں تہانوں ایہہ گفٹ ہے، میں پیسے بھر لیساں، ٹیکس دے پیسے، تسی اگے آ۔ Love you. میرا شہر چنیوٹ، ضلع جھنگ سجنا۔ بہت زیادہ شہر ہے۔ میں بڑے ڈرامے کیتے اوتھے۔ جھنگ وچ؟ لے، اوتھے بڑے جھنگ چ ایڈا ایڈا تے گنا۔ موڈھا کماد۔ اچھا۔ ہاں، ہاں، اوتھے کتے جائیو نا۔ میں ویسے کبھی گئی نہیں۔ واہ، جائیو وی نا، کماد چ وڑ کے اوہنے کہنا، "پٹ لے اپنی مرضی دا گنا۔" اور جیہڑی جنج دی تیری طبیعت ہے، توں منٹ نہیں لانا۔ یہ بکواس۔ بکواس کری جا رہیا ایں، ایویں میری مارکیٹنگ خراب نہ کر۔ مارکیٹنگ سالیے، تینوں ریڑھی تے رکھ کے ویچن ڈئے ایتھے؟ 5 روپے کلو، 5 روپے کلو۔ اچھا یار، بکواس نہ کر یار، میں سویٹی نوں ملن آئی آں۔ او بہہ جا ایڈی۔ او کی بھئی ایڈی، کی مسئلہ اے؟ آرام نال رہ، میں تینوں دساں۔ چل چل، میرے نال رنگ بازی نہ کر، چل۔ توں مینوں جاندی نہیں، میں منہ چ گنا دے کے نک تھانی راہ کڈھ دیاں گا۔ ذات دے کنجر تے نوکراں نوں جپھے۔ اوئے کنجر کنجر ہوئے گا توں۔ ایتھے لینا ڈرامے دے پیسے۔ کنجر میں؟ اسیں 1 روپیہ وی نہیں لیا۔ آئی سمجھ؟ کاہدا، ڈرامے دا؟ ہاں جی۔ سالیا، جمعرات نوں جدوں رو رہی ہوندی، مینوں نہیں پتا میں 1000 گھٹ نہیں لینا، اوہ کاہدے منگ رہے ہوندے؟ ہیں؟ یار، ادھر ڈانس کرتے ہیں، اتنی محنت کرتے ہیں، دیکھو اتنا ٹائم دیتے ہیں تو پھر پیسے تو بنتے ہیں نا۔ نہیں، ٹائم ان کو اس کے علاوہ بھی تھوڑا دیا کریں، کوئی ایسی بات نہیں، زیادہ ہو جائیں گے پیسے، جتنے زیادہ ہوں گے اتنا ہی بڑھا۔ آپ کے پاس چھوٹا سا پلاٹ ہے، اس سے بڑا ہو سکتا ہے۔ میرے کول بہت کچھ ہے، اچھا، اللہ دا شکر اے۔ اوہناں دی بھین نکلی آ جنہاں نے دتے نیں۔ تیرے کول تے بہت آ۔ او تیری بھین نوں، جیڈا تھڑا بندہ پھر کے برف لا لے۔ اچھا، میں اک ویسے بات کریں، آ کی بھائی ڈڈو چارجر ہے؟ اوئے۔ پھڑنا نہیں، پھڑنا نہیں۔ اوئے، کنجراں دا چارجر ای۔ لے، تہاڈا ای ہویا فیر، چک لو۔ کنجر ای اے سالیے، ہور توں الفلاح بینک دی منیجر آ ایتھے؟ یار، کی بکواس کری جا۔ ویسے آپ کون ہیں؟ جی، میں بتایا تو ہے، سویٹی سے ملنے آئی ہوں۔ سویٹی میں، یعنی کہ میری مالکن سے؟ یس۔ سو سوری۔ کوئی بات نہیں۔ آپ کچھ لیں گی؟ یار، چلو ریڈ بل پلا دو۔ سوری، آپ بوتل لے لیں۔ چلو پھر کوک پلا دو۔ نہیں، پلانی نہیں، لے لیں۔ کون سی لیں گی؟ ریگولر لیں گی یا ٹائٹ؟ بچیا، پی دی اے، لئی دی نہیں۔ نہیں نہیں، اسیں تہانوں، ایہہ برگر لے لو، ایہہ لے لو، اسیں تہانوں نہ دینی۔ یار، توں میرے نال رنگ بازی کر رہیا۔ اچھا، راجپوتاں نوں چھیڑ نہ، میں تینوں دس۔ کی؟ راجپوتاں نوں چھیڑ نہ۔ تہاڈی بھین نوں، تہاڈی نوں، اوہ راجپوت آ، اگلے تلواراں چک کے پھردے، تسیں شلواراں چک کے پھردیاں، تہاڈی بھین۔ میرے باس نے مینوں کہیا تہانوں اوتھوں بین کرانا جتھوں کوئی نہ کراوے۔ ہیں؟ ہاسے آؤندے آ۔ ہاں، تے ہاسے ای آنے تیریاں گلاں نوں۔ اچھا، ویسے میں مذاق دی خاطر گلاں کر رہیا، ماشاءاللہ واقعی خوبصورت اے۔ Thank you. ایہدے چ کوئی شک نہیں، توں اک مکمل ہیروئن اے۔ ہاں جی۔ کیونکہ ہسان دی خاطر ایہناں نوں گل کرنی پیندی، کر لواں، تسیں غصہ تے نہیں کرو؟ نہیں نہیں، کرو، کرو۔ نہیں، ویکھ لو۔ جے اینی بکواس کیتی تے ہور کر۔ نہیں نہیں نہیں، ویسے تسیں خوبصورت، ویکھو غصہ کر دیو۔ نہیں کردی، بھین پیش کر۔ جھنگ والی سائیڈ تے جاؤ نا۔ ہاں۔ ٹرالی گنیاں والی جاندی ہووے، گنا کھچو، تیرے ورگی باندری پیندی اے۔ ہو گئی؟ ہاں۔ چلو جاؤ۔ جوس لیں؟ ہاں۔ کون سا لیں گے؟ پائن ایپل کا لے آؤ۔ کیہڑا؟ Pine apple. چھڈو فلیور لے آواں؟ اوہ کیہڑا ہوندا اے؟ آہ جیہڑا گلاساں چ تھوڑا تھوڑا چھڈ نہیں دیندے بندے۔ آ جا، چلا جا، چلا جا توں، اچھا۔ جانا پیا۔ جا۔ او جھنگ والیا، خیال رکھیں بھراوا میرے۔ ہائے سویٹی! ہائے سویٹی! کدھر گئی تھی توں؟ میں اتنی پریشان ہوں۔ یار، میں نا ذرا دبئی گئی ہوئی تھی۔ دبئی؟ ہاں، لا آئی کلی دیہاڑی۔ مینوں نہیں لے کے گئی۔ یار، اوہ دوسری واری تینوں لے کے جاواں گے، اوہناں نے کہیا اگلی واری سانوں دو کڑیاں چاہیدیاں۔ ہمارے وی۔ میری گل سن۔ ہاں۔ تینوں پتہ میں کنی پریشان ہاں؟ کی ہویا؟ ڈیڈ پاکستان آ رہے نیں۔ اچھا، واہ۔ اک ہور پریشانی اے۔ کی؟ کہ میں نا اک جھوٹ بول بیٹھی ہاں۔ کی جھوٹ بولیا اے؟ کہ میں ویاہ کرا لیا۔ تے شادی کرا لئی؟ نہیں نا۔ تے فیر جھوٹ بولن دی کی ضرورت سی؟ ایہی تے آئیڈیا، تے ہن کی کراں میں؟ یار، کی کراں؟ کہ اوہ جانی نہیں جانی؟ ہاں۔ کھوتی دے بچے نوں بلا باہر۔ کھوتی دا نہیں، اوہ گھوڑے دا بچہ جڈا اوہدا قد اے۔ کی جانی؟ جانی۔ جی بی بی۔ کی کہیا ای حرام دی، ایہنے تے کدی میرے نیڑے نہیں آئی۔ کی پڑھا تا ای ایہنوں؟ کی مسئلہ؟ ماری پھوک۔ پھوک ماری؟ ہاں۔ جی۔ میں بہت پریشان ہاں۔ کی وڈا منڈا ددھ نہیں پیندا، کی رولا کی؟ نالا گھٹ کے مرن بیٹھی ایں۔ جانی، میری گل تے سن۔ پکھا گھٹ ودھ نہیں ہوندا، کی رولا کی بن گیا؟ اوتری دیا بچہ، میری تے سن لے۔ جی۔ میں بہت پریشان ہاں۔ مسئلہ تے دسو۔ ادھر آ، ادھر۔ فیر آواں تیرے؟ چل، پہلے میری سن۔ تیری کیوں سناں؟ پہلوں بی بی تہاڈی سناں یا ایہدی سناں؟ نہیں، توں پہلے میری سن۔ پہلے میری سن۔ پہلے میری سن۔ یا میری خوراک ودھاؤ یا میری تنخواہ ودھاؤ، اکلے بندے دا کم نہیں ہیگا، میں تہانوں دساں۔ چل ٹھیک اے، پہلی واری اوہدی، دوسری میری، کیونکہ مینوں پتہ دوسری واری صحیح آندی اے۔ او حرام دی، ایہہ کیہڑے مشن تے نکلی اے؟ چلو کوئی نہیں، اسیں فیصل آبادی اتے تھلے رکھ کے تہہ لا لینے۔ ہیں؟ نہیں؟ کنی بری گل اے، اتے رکھ کے تہہ لا لے گا، زبان دے سر تے کنی کو لائے گا؟ ہاں، بول۔ اچھا، موسم چینج ہو رہیا، ایویں ترچھویں جیہی بھین نہ دے، جیہڑی گل کرنی سدھی کر۔ اوہناں نوں سمجھ آ گئی جنہاں نوں آنی سی۔ اچھا۔ ہاں۔ میری پریشانی پتہ کی اے؟ کی؟ ڈیڈ پاکستان آ رہے نیں 8 دن واسطے۔ اچھا۔ تے میں اوہناں اگے جھوٹ بول بیٹھی آں کہ میں ویاہ کرا لیا۔ تے ایہدے چ کیہڑی بری گل اے؟ ویاہ کرا لیا تے کرا لو ویاہ۔ مینوں بندہ چاہیدا اے۔ او تہاڈی بھین نوں، میں نوکر آں، کنجر نہیں ہیگا۔ بندہ لبھدا پیا۔ محنت مزدوری کرنے آں، تہاڈے واسطے بندے لے کے آواں۔ کنے لیاؤنے؟ دسو نا۔ اک ای چاہیدا اے۔ پیسے کنے دو گے؟ 5 لکھ روپیہ دیاں گے، ایڈی غیرت نہ کھا، وچوں جیہڑا تیرا بنیا رکھ لئیں۔ ہاں۔ میں نا فیر 5 لکھ چوں نا 600 اوہناں نوں داں گا، باقی میں آپ رکھاں گا۔ چل ٹھیک اے۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ میرے دو دوست نیں، ہاں۔ فنکار نیں، اچھا۔ اج کل بیکار نیں۔ اچھا۔ دیہاڑی ٹپا کردے نیں، بلا لینا میں، اگر تہاڈے کم آ جائے تے ٹھیک اے، جے نہیں تے چھٹی لوا کے واپس کر دیو۔ میرا مطلب کم کروا کے واپس کر دیو۔ آ بیٹھے جی دو۔ دوویں چاواں لے کے آؤ میرے واسطے۔ ایکٹنگ صحیح کر لیندے نا۔ انج دی کرن گے، تہانوں مزہ آ جائے گا۔ بلا فیر اوہناں نوں۔